لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. اللہ تعالی دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے آج دا عظیم و شان بے مثال درس قرآن و حدیث محترم ملک محمد رفیق صاحب انہوں دے بیٹے عتیق الرحمان دی شادی دے موقع تے محترم جناب قاری اختر محمود ضیاء صاحب حفظہ اللہ تعالی مسجد انتظامیہ نمازی جماعتی جن بھائیاں محنت کوشش کیتی ہے اللہ پاک تمام بھائیاں دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. نبی پاک دی ذات بھی سچی نبی پاک دی بات بھی سچی صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات قرآن بھی حق اور سچ ہے نبی پاک دیاں باتاں بھی حق اور سچ نے. آج ہوتے تشریف فضیلت الشیخ قاری ہدایت اللہ ساجد صاحب سلامت اللہ تشریف لے آئے نے. محترم قاری محمد اشرف عزیزی صاحب حافظ اللہ تعالی تشریف رکھو. علماء طلباء سامعین اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان چوں نکلی ہوئی باتاں حق اور سچ نے. حضرات صحیح البخاری دی ایک روایت پیش کراں. نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ تبوک واسطے جا رہے ہیں. میری گل سمجھ آ رہی ہے؟ لیٹر بند کرو توجہ میری طرف رکھے جی. آپ صلی اللہ علیہ وسلم جا رہے ہیں غزوہ تبوک اندر. رستے اندر ایک عورت دا کھجوراں دا باغ سی. ایک عورت دا کھجوراں دا باغ سی. صحابہ نے دیکھے آ کھجوراں دے باغ پک کے تیار ہے پھل لگے ہوئے نے. ایک صحابی بول کے آندا ہے اے کھجوراں جڑیاں پکیاں نے نا انہاں دا وزن 5 وسق ہوئے گا. کتنے وسق؟ 5 وسق. ایک وسق اندر کئی مان ہوندے. دوجے صحابی نے کہا 6 وسق ان دا وزن ہوئے گا.
ایک صحابی نے کہا 7 وسق ہوئے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کھجوراں پکیاں نے باغ دا پھل ویکھ کے آپ نے فرمایا کھجوراں دا وزن 10 وسق ہوئے گا. کنا 10 وسق ہوئے گا. یہ صحیح البخاری جی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا باغ دی مالکہ جڑی بی بی کہ تسی یہ پھل اتار کے تول لیا جے وزن کریا جے واپسی آؤندے اسی تانوں پوچھنا ہے. وہ آندی ٹھیک ہے سنو حضرات تبوک تو واپسی نبی پاک صلی اللہ علیہ وسلم جا رہے نے. اس مقام تے پہنچے صحابہ نے پوچھا کیا وہی باغ نہیں جڑا پک کے تیار سی؟ جی جی. پھل اتار لیا؟ جی اتار لیا گیا. آقا فرماندے نے اچھا بی بی نے پوچھو گا وزن کنا کو ہویا ہے؟ بی بی نے پوچھیا گیا تے بی بی آندی خدا دی قسم سنو جنہ تساں فرمایا سی نا 10 وسق جنہ تساں فرمایا ہے اتنا ہی کھجوراں دا اس باغ دا پھلاں دا وزن ہویا ہے. ایک کھجور ودی بھی نہیں تے ایک کھجور کٹی بھی نہیں. اے صحیح البخاری جے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان جو جڑے الفاظ نکل جان وہ پتھر تے لکیر لوہے تے لکیر ہے. حرف آخر بات ہے. قیامت آ سکتی زمین پڑ سکتی ہے. نبی پاک دی کوئی بھی بات غلط ہو سکتی نہیں. دوسری روایت سن لو یہ بھی صحیح البخاری ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تبوک دے میدان اندر پہنچے. آپ دی کسے بات اندر کوئی شک دی گنجائش ہے؟ جی میں قرآن پاک دیاں ایتاں اندر شک نہیں انج نبی پاک دیاں باتاں اندر بھی شک نہیں. صحیح البخاری. تبوک دے میدان اندر نبی پاک پہنچے صلی اللہ علیہ وسلم. آپ فرماندے نے اے جڑا بلو بند کرو. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو آج رات تیز خطرناک ہوا چلے گی. توجہ ہے مارکا کہ کوئی نہ توجہ ہے. آپ نے فرمایا آج رات خطرناک تیز ہوا چلے گی. کوئی بندہ اٹھ کے کھڑا نہ ہوئے. خیمے اندر بیٹھ جاؤ لیٹ جاؤ اونٹاں دی مہاراں پھڑ کے بیٹھ جاؤ. اٹھ کے کھڑا ہونا کون فرما رہے نے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا اٹھ کے کھڑا نہیں ہونا بیٹھ جاؤ. صحابہ بیٹھ گئے لیٹ گئے. ادھی رات نو ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا. اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی ڈھیر چلے گا طوفان تے تیز ہوا اتنے تے ہوا چلی نہیں. انہوں نبی پاک دیاں باتاں تے دل اندر شک آ گئی. تے جدو شک آ جائے پھر ایمان رہندا. شیخ فلیحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنہ. قرآن کہہ رہے ہیں سورہ نور. خدا را اللہ پاک فرما رہے نے نبی پاک دے حکم دی مخالفت نہ کرو. تے جڑے کر دے نے انہوں نے ڈرنا چاہیے دے کس چیز تو کتے فتنے اندر مبتلا نہ ہو جان. صحیح البخاری جے اٹھ کے کھڑا ہو گیا. نبی پاک نے حکمن فرمایا سی کھڑا نہیں ہونا کھڑا ہو گیا. نالے انہیں نبی پاک دی باتاں تے شک کر لی. تے شک جدو آ جائے پھر ایمان رہندا. اس بندے نو نشان عبرت بنا کے اللہ پاک نے قیامت تک آن والے لوگوں نو دسیا ہے کہ نبی پاک دی بات دی اہمیت کیا ہے. آپ دی زبان جو نکلن والی باتاں دی صداقت کتنی ہے. اس حضرات اہمیت نو رب نے اجاگر کیتا ہے. کہ بندہ اٹھ کے کھڑا ہویا ہوا دا تیز چونکا آیا. تبوک دے میدانہ چو چکیا خدا دی قسم جبلے تے جا کے سٹیا. اس بندے دا انجام ہے جنہیں نبی پاک دیاں باتاں تے شک کیتی ہے. حضور دی بات تے رائی دے برابر بھی شک نہیں. تیسری حدیث ہے بھی صحیح البخاری جے. صحابہ نبی پاک دے نال مدینے آ رہے نے. رستے اندر اونٹاں گھوڑیاں تے سواریاں تے بیٹھے. تیز ہوا چل پئی. اتنی تیز ہوا کہ نبی پاک دے صحابہ بیان کرتے نے انج لگدا سی اسیں سواریاں تو نیچے ڈگن لگے ہیں گرن لگے ہیں. اتنی تیز ہوا. ایتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ خبر بیان کی تھی. فرمایا صحابیو اے جڑی تیز ہوا ہے یہ مدینے دے بہت بڑے منافق دی موت دی خبر لے کے آئی. صحیح البخاری. گڈیاں موٹراں دا دور نہیں ٹیلی فوناں موبائلاں دا دور نہیں. رستے اندر ہی نبی پاک نے فرما دیتا کہ مدینے دا بہت بڑا ایک منافق مر گیا فوت ہو گیا ہے. صحابہ جدو مدینے پہنچے خدا دی قسم ویندے نے واقعہ ایک بہت بڑا منافق فوت ہو چکیا سی. آپ دی زبان جو جڑی بات نکل جائے
ਮੈਨੂੰ ਆਨੋ ਬਾਤਾਂ ਪੂਰੀਆਂ ਹੁੰਦੀਆਂ, ਹੱਕ ਸੱਚ ਹੈ ਆਪ ਦੀ ਬਾਤ ਤੇ ਰਾਈ ਦੇ ਦਾਣੇ ਬਰਾਬਰ ਸ਼ੱਕ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ 3 ਹਦੀਸਾਂ ਸਹੀਹ ਬੁਖਾਰੀ ਚੋਂ ਸੁਣਾਈਆਂ ਨੇ। ਹਜ਼ਰਾਤ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਗੈਬ ਜਾਣਦੇ ਨਹੀਂ, ਗੈਬ ਦਾ ਇਲਮ ਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਕੋਲ ਹੈ, ਤੇ ਫਿਰ ਇਹ ਖਬਰਾਂ ਆਪ ਕਿਵੇਂ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਨੇ? ਲਾ ਮਹਾਲਾ ਇਸ ਬਾਤ ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਣਾ ਪੈਣਾ ਹੈ کہ نبی پاک وحی دے پابند نبی نے صلی اللہ علیہ وسلم، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی۔ او عالم الغیب ذات عرشاں والا رب اپنے نبی نو خبراں بیان کردہ، خبراں وحی دے ذریعے دس دیندہ ہے، نبی پاک اگے بیان کر رہے۔ اے پشین گوئیاں نبی پاک دے معجزات نے تے نبوت دیاں سچیاں دلیلاں نے، نبوت دیاں سچیاں دلیلاں نے۔ وحی دیاں 3 قسماں ہوندیاں نے۔ حضرات جبرائیل دے ذریعے اللہ پاک کوئی پیغام بھیج دے تے انبیاء تے جڑا الہام ہوندا ہے او بھی وحی ہوندی ہے، تے نبیاں نو جڑے خواب آن، خواب بھی وحی ہویا کردے نے۔ قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی۔ دلیل کی ہے؟ فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اللہ پاک قسم چک چک کے فرما رہے نے، آمینہ دے لال صراط مستقیم تے نے، ہدایت اور جنت دے رستے تے نے۔ اللہ پاک فرمان دے نے محمد پاک صلی اللہ علیہ وسلم اپنی مرضی نہ نہیں جے بول دے، دل دماغ دی تمنا با مطابق نہیں بول دے، بلکہ قرآن آندہ ہے ان ہوا الا وحی حضور وحی دے پابند نبی نے، آمینہ دے لال وحی دے پابند نبی بن کے آئے۔ قرآن بھی وحی تے حدیث بھی بولو، ان دے رتبے نہ کوئی تولے، ان دی کیڑا ریس کرے، جن دے لباں اتے رب بولے۔ سوہنا من نمونائیو تو گلیاں وی مٹھیاں، جنہ من لیاں نا جانوار سٹیاں، سوہنا من نمونا۔ ساڑھے یارو اتھے جا کے غم مک جان گے، ساڑھے جے دیوانے جد مدینے وچ جان گے۔ شہر او دے وچ جا کے ساواں جد مکیاں، جنہ تک لے آئیو نا جانوار سٹیاں، سوہنا من نمونا۔ اگلا جملہ بڑا کمال جے، گل سنیاں جے۔ اور جویں ہندے چمن وچ پھول کلی ایک نے، صدیق تے عمر عثمان علی ایک نے۔ اور جویں ہندے چمن وچ پھول کلی ایک نے، صدیق تے عمر عثمان علی ایک نے۔ ایویں لوکاں انہاں وچ پائیاں نے وتھیاں، جنہ تک لے آئیو نا جانوار سٹیاں، سوہنا من نمونا۔ حضرات قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی۔ قرآن آندہ جنہیں نبی پاک دی اطاعت کی تھی انہیں گویا کہ اللہ پاک دی اطاعت کی تھی۔ صحیح البخاری نبی پاک فرماتے ہیں جنہیں میری اطاعت کی تھی وہ جنت اندر جائے گا، تے جنہیں میری نافرمانی کی تھی انہیں جنت جان تو انکار کیتا ہے۔ یہ تے صحیح مسلم دی ایک روایت سنیاں جے
ایک بی بی نبی پاک دی صحابیہ فاطمہ بنت قیس آکھو رضی اللہ تعالی عنہ اندہ نام ہے. اندے خامد نے طلاق دے دیتی, عدت پوری ہو گئی. انہوں دو جگہ تو پیغام نکاح آیا. معاویہ رضی اللہ تعالیٰ عنہ, ابو جہم رضی اللہ تعالیٰ عنہ نے پیغام نکاح دیتا ہے. اے بی بی نبی پاک کو لا کے آندھی سونے ہو, دو میری عدت پوری ہو گئی ہے, اے دو پیغام نکاح نے دونوں وچوں کسے ایک نال نکاح کر دیو, ابو جہم نال میرا نکاح کر دیو. آقا فرماندے نے بی بی ابو جہم نو جان نہیں ہے رضی اللہ, ہر ویلے سوٹا انہیں موڈے تے رکھیا ہوں دائی. یہ بخاری دے الفاظ, مسلم دے الفاظ نے. 24 گھنٹے ڈنڈا ہوں دے موڈے تے ہوں دے, کی مطلب وہ بڑی سخت طبیعت والا ہے. تے آندھی سونے پھر معاویہ نہ کر دیو. آپ نے فرمایا ہوں دے پلے کھان نو کچھ ہے کوئی نہیں, ڈنگ دا آٹا کوئی نہیں. تے سونے پھر آپ فرماندے نے اسامہ بن زید نال نکاح کر لے رضی اللہ تعالیٰ عنہ. آندھی اسامہ بن زید نال میں انہوں تو میں ناپسند کرنی ہے. آقا فرماندے نے میں کہہ رہے ہیں اسامہ بن زید نال نکاح کر لے. راوی بیان کرتا ہے کہ اس عورت نے نا جب اسامہ بن زید دا نام سنیا تے تجب نال اینج نا ہاتھ لائے, اسامہ بن زید نال میں نکاح کرا, میں انہوں ناپسند کر دیں گے. نبی پاک نے پھر فرمایا بی بی فاطمہ گل سن لے, اللہ پاک اور اون دے رسول دی فرما برداری اطاعت اندر تینو خیر تے بھلائی ملے گی. وہ گل سمجھ آ رہی کہ نہیں؟ میری طرف دیکھو, میں تو اڑنا گل کر رہا ہوں, تسی الماری ویکھ رہے ہو, ادھر میری طرف دیکھو. آقا فرماندے نے اللہ تے اون دے رسول دی تابعداری کر, فرما برداری کر, اے دے اندر بھلائی ہے. اتھے نبی پاک نے ایک خبر بیان کی تھی. آقا فرماندے نے فاطمہ اسامہ بن زید نال نکاح کر لے, خدا دی قسم اللہ پاک نے تینوں بڑیاں بہاراں لانیاں, سکھ بڑا دینا ہے, خیر و برکت بڑی کرنی ہے, اسامہ نال نکاح کر لے رضی اللہ تعالیٰ عنہ. اے بی بی معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تے ابو جہم دا نام پیش کر رہی. آقا نے اسامہ بن زید نال نکاح کر لے تے پھر خیر و برکت دی خبر دے دیتی. تے بی بی فاطمہ بنت قیس آندھی ہے میں نبی پاک دی اطاعت و فرما برداری کر دیا, اسامہ بن زید نال نکاح کر لیا. خدا دی قسم جڑیاں گلاں نبی پاک نے فرمائیاں سن مینوا انو باتاں پوریاں ہوئیاں, اتنیاں خیر و برکات دا اللہ پاک نے نزول کیتا ہے کہ پورے مدینے دیاں عورتاں میرے تے رسک کریا کر دیاں. رب نے اتنی رحمتاں کیتی ہیں, اتنی خیر و برکت, اتنی میں خوش ہاں کہ بیبیاں میریاں مثالاں پیش کریا کر دیاں. میں عرض کرنا چاہنا اے جڑیاں خبراں نبی پاک بیان کر رہے ہیں کیویں وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. چار حدیثاں ہو گئی ہیں. 5ویں نمبر تے صحیح البخاری. آج میں تو بخاری مسلم ہی سنانی, توجہ ہے. صحیح البخاری نبی پاک مدینے تشریف فرمانے, اچانک بیٹھیاں امام کائنات رون لگ پے صلی اللہ علیہ وسلم. روندیاں نبی پاک نے ایتھے ایک خبر بیان کی تھی. آقا فرماندے نے صحابیو ملک شام جنگ موتا ایک جگہ دا نام ہے. آقا فرماندے نے اس غزوے اندر مسلمانہ دا سپہ سالار میرا صحابی زید بن حارثہ لڑدے شہید ہو گئے نے رضی اللہ تعالیٰ عنہ. بخاری جے ملک شام تو اگر کوئی بندہ خبر لے کے مدینے آئے, کم از کم ایک مہینے دا سفر, مہینے دی مسافت اتنا ٹائم لگتا ہے. ادھر زید بن حارثہ شہید ہوئے نے, ادھر میرے آقا فوراً ہی آندے نے صحابیو اسلامی فوج دا پہلا سپہ سالار زید بن حارثہ شہید ہو گئے نے رضی اللہ.
تعالی. تھوڑی دیر گزری آقا فرماندے نے ہن میرے چاچے دا پتر جعفر تیار سپاہ سالار بن گیا ہے. میرے چچا دا بیٹا جعفر تیار سپاہ سالار بن گیا ہے. تھوڑی دیر گزری ہے آقا فرماندے نے صحابیو نبی پاک رو کے آندے نے میرے چاچے دا پتر جعفر تیار بھی شہید ہو گیا ہے. رضی اللہ تعالیٰ نو. پھر تھوڑی دیر گزری نبی پاک فرماندے نے میرا تیسرا صحابی عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ نو. عبداللہ بن رواحہ تیسرے نمبر تے اسلامی فوج دے سپاہ سالار بن گئے نے رضی اللہ تعالیٰ عنہ. آقا فرماندے نے تھوڑی دیر گزریے پھر رو کے آقا فرماندے نے میرا تیسرا صحابی اسلامی فوج دا سپاہ سالار عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے نے رضی اللہ تعالیٰ عنہ. ایکو بیس کٹ کر کے ساتھ آواز کھولو. مرشد پاک فرماندے نے صحابیو اور چوتھے نمبر تے اسلامی فوج دا سپاہ سالار سیف اللہ خالد بن ولید بن گئے نے رضی اللہ تعالی. تے خالد بن ولید دے ہاتھ تے اللہ پاک نے فتح تے کامیابی عطا کر دیتی ہے. میں عرض کرنا چاہنا ملک شام اندر غزوہ ہو رہے ہیں. 3 نبی پاک دے صحابی یکے بعد دیگرے شہید ہوئے. حضرات ٹیلی فون موبائلوں دا دور نہیں ادھروں شہید ہوئے. فوراً نبی پاک نے مدینے صحابہ دے اندر بیٹھ کے خبراں بیان کیتیاں. اے نبوت دیاں سچیاں دلیلاں نے لا محالہ ایمان لے آنا پینا. قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی. انہو الا وحی نبی پاک وحی دے پابند نبی نے اپنی مرضی نال نہیں بول دے گج کے بولو وحی دے پابند نبی. توجہ ہے میری طرف. میں چھٹی حدیث تو انہوں صحیح البخاری جو اور سنانا. ایک دن نبی پاک مدینے بیٹھے نے صحیح البخاری بیٹھے آپ رون لگ پے. آپ نے ایک حضرات ایک خبر بیان کی تھی مستقبل یا ماضی دی یا کسی دوسرے ملک شہر دی جیڑی بھی آپ خبر بیان کرتے ہیں من و ان آپ کی بات پوری ہوتی ہے سچی ہوتی ہے. کیوں؟ ان ہوا الا وحی یوحا. قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی بولو وحی. آپ فرماندے نے صحابیو اٹھ کے کھڑے ہو جو صفحہ بنا لو. حبشے دا بادشاہ نجاشی فوت ہو گیا ہے. نجاشی دا غیبانہ نماز جنازہ ہی پڑھ لئیے. خدا دی قسم حبشے تو کوئی بندہ وفات دی خبر لے کے اگر مدینے آئے کم از کم 1 مہینہ لگ دے. ادھر نجاشی فوت ہوئے ہیں ادھر نبی پاک نے فوراً ہی خبر بیان کر دی تھی. او میاں کیویں بیان کی تھی ہے لا محالہ ایمان مضبوط کرنا پینا ہے. والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحا. نبی پاک اپنی مرضی نال نہیں بول دے. اللہ پاک دے آرڈر دے پابند وحی دے پابند نبی نے اے خبراں بیان کرنا. حضرات پیشین گوئیاں دینا نبوت دیاں سچیاں دلیلاں نے. نبوت دیاں یہ سچیاں دلیلاں نے. نجاشی حبشے اندر فوت ہویا تے نبی پاک نے مدینے وفات دی خبر بھی دیتی. غیبانہ نماز جنازہ بھی پڑھیا. اے اللہ پاک نے وحی دے ذریعے اپنوں پیغام دیتے نے. گل سنیا دے نجاشی رحمت اللہ علیہ تابعین
دے اندر شامل ہے. صحابی نہیں تابعی. صحابی انہوں کیا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ جیڑا حالت ایمان اندر نبی پاک دی زیارت کرے ملاقات کرے. صحابی او دے تے جہنم دی اگ حرام. آقا فرماتے نے جیڑا بندہ میرے ویکھن والے صحابی نو ایمان دی حالت اندر ویکھے. تابعین وچوں حضرات تابعین یا تابعی او دے تے بھی اللہ پاک جہنم دی اگ نو حرام کر دیندا ہے. اے سنو ذرا پیار نال نبی پاک مکے اندر میں چند نبی پاک دے صحابہ ہجرت کر کے مکیوں حبشے چلے جاندے نے. ان اندر جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ اے بھی حبشے چلا گیا. عیسائیاں دا بادشاہ نجاشی رحمت اللہ علیہ گل بات شروع ہوئی. حضرت جعفر نے سورہ مریم قرآن پاک دی تلاوت کی تھی. قرآن پاک سورہ مریم پڑھی ہے. قرآن سندیا نجاشی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ ہے. رحمت اللہ علیہ ایتھے گل اور بھی سنیا جے او خوش قسمت بندے جنہ نبی پاک دا کلمہ پڑھیا ہے آپ دا دور بھی پایا ہے لیکن نبی پاک نہ ملاقات نہیں ہو سکی. نبی پاک دا دور بھی پایا آپ دا کلمہ بھی پڑھیا مسلمان بھی ہوئے لیکن آپ دی زیارت تے ملاقات نہیں ہوئی. انج دے لوکاں دی تعداد 28 ہے. 28 دے قریب تعداد ہے. 28 ایسے بندے نے جنہاں نبی پاک دا کلمہ بھی پڑھیا امام کائنات دا دور بھی پایا لیکن نبی پاک نہ ملاقات نہیں ہو سکی. 28 بندے انہاں جو سر فرست نجاشی بادشاہ رحمت اللہ علیہ فوت حبشے ہوئے ہیں. فوراً نبی پاک مدینے بیٹھ کے خبراں بیان کر رہے. کیویں کر رہے؟ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. ذکر کی کر اوندے حسن و جمال دا. ذکر کی کر اوندے حسن و جمال دا. جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا. جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا. جگ سارا یوندا تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا. اور اگلا جملہ بڑا کمال جے. امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا. امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا. اس ٹکڑے وچ بسوہا والا مکھڑا. اس ٹکڑے وچ بسوہا والا مکھڑا. یاراں نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا. رات میں سچے نبی دیاں سچیاں باتاں عرض کر رہے ہیں. قرآن بھی حق اور سچے نبی پاک دی بات بھی گج کے بولو. حق اور سچ. سنو ذرا دھیان نال قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی بولو. 7ویں حدیث تانوں صحیح مسلم جو سنان لگا لیکن پہلے 2 جملے سن لو. سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے. سبحان اللہ. ساتویں حدیث گل سنو. آقا فرماندے نے اے میرے اللہ جیڑا بندہ میریاں باتاں سنے میریاں حدیثاں سنے جنہیں سنے ہیں سن کے پھر اگے جا کے بیان کرے. نبی پاک فرماندے نے اے میرے اللہ ایسے چہریاں نو ہمیشہ تر و تازہ رکھ. ساڈے
کو قرآن ملے گا یا نبی پاک دی حدیث صلی اللہ علیہ وسلم. سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے، وہ امام صف انبیاء ہیں، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، ان کا رتبہ بڑوں سے بڑا ہے. کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے. ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے، ہم نے رب کے قرآن میں پڑھا ہے، بس اللہ ہی ان سے بڑا ہے. سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے. 8ویں حدیث حضرات میری طرف کیا جے صحیح مسلم جو 8ویں حدیث سناوا. نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے تشریف فرما. آقا فرماتے نے صحابیوں، نبی پاک فرماتے نے ان قریب یمن تو ایک قافلہ مدینے آئے گا، یمن تو ایک قافلہ مدینے آئے گا. اس قافلے اندر کچھ لوگ کرن قبیلے نہ تعلق رکھن والے ہونگے. اے نبی پاک خبراں دے رہے، آپشین گوئیاں بیان کر رہے. حضرات مرشد پاک فرماتے ہیں ان لوگاں دے اندر ایک بندہ آئے گا جن دا نام اویس کرنی ہوئے گا رحمت اللہ علیہ. نبی پاک فرماتے ہیں صحابیوں، اویس کرنی نو برستی بیماری لگے گی، وہ اللہ پاک اگے دعا کرے گا، اللہ پاک انہوں شفاواں عطا کر دیں گے. پورے جسم تے بیماری پھیلے گی، دعا کرے گا رب انہوں مکمل تندرستی دے دیں گے، لیکن پورے جسم تے 1 درہم و دینار دے برابر چھوٹا جا نشان برستی بیماری دا باقی رہے گا. اے خبرہ نبی پاک دے رہے نے. آقا فرماتے نے دی امی بھی ہوئے گی. آقا فرماتے نے جیندے نال ملاقات ہوئے، جیندے نال ملاقات ہوئے انہوں کیا جے تواڈے واسطے دعائیں مغفرت کر دے وے، اللہ پاک کو دعائیں مغفرت کر دے وے. اے صحیح مسلم دے میں گپ نہیں چھڈن لگا، صحیح مسلم دے حضرات نبی پاک نے خبراں بیان کر دتیاں نے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے. حضرت ابو بکر دا دور آیا رضی اللہ تعالیٰ نو، ابو بکر بھی دنیا تو تشریف لے گئے. عمر بن خطاب دا دور آیا رضی اللہ تعالیٰ نو، عمر دا دور گزرتا جا رہے ہیں. اور نبی پاک دیاں پشین گویاں آپ دیاں خبراں عمر دے دور اندر پوریاں ہویاں رضی اللہ تعالیٰ نو. منوا اناب دیاں باتاں سچ ثابت ہویاں کیویں؟ اے سنیا جے گل دھیان نال. ایک دن یمن تو قافلہ مدینے آیا، ساتھیاں دسیا امیر المومنین یمن تو کچھ لوگ مدینے آئے نے، تواڈے نال ملاقات کرنا چاہندے نے. عمر بن خطاب اٹھ کے طور پہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نال ملاقات کردیاں پوچھ دس شروع کر دیتی. پوچھدیاں دسدیاں کہ کچھ کرن قبیلے والے لوگ بھی آئے نے یا کوئی نہ. لوگاں دسیا کونے اندر کرن قبیلے والے. او نبی پاک دیاں بشیر گویاں آپ دیاں خبراں تے باتاں او حدیث عمر بن خطاب دے ذہن اندر رضی اللہ تعالیٰ عنہ. حضرات کرن قبیلے دا قافلہ جتے بیٹھا اتھے چلے گئے. راوی بیان کرتا ہے امیر المومنین عمر بن خطاب دے اونٹ دی مہار زمین تے گر گئی. ایک بندہ اگے بڑھ کے اونٹ دی مہار چوک کے امیر المومنین نو پکڑاندا ہے. راوی بیان کرتا یا اس بندے
بندے دے اونٹ دی مہار زمین تے گر گئی. عمر بن خطاب امیر المومنین نے چوک کے پکڑائی. ایک دوسرے نو اونٹ دی رسی تے مہار پکڑا دیا. ایتھے تعارف ہویا تے جان پہچان ہو گئی. عمر فرماندے نے بھئی تیرا نام کی ہے؟ جن رسی پکڑائی ہے انہوں پوچھیا تیرا نام کی ہے؟ اے بول کے آندا امیر المومنین میرا نام اویس ہے. لوگ مینوں اویس کرنی کہندے نے. رحمت اللہ علیہ. خدا دی قسم آقا نے فرمایا قافلہ یمن آئے گا. خبر سچ ثابت ہوئی. قافلے اندر اویس کرنی آئے گا. اے خبر بھی من و ان پوری ہو گئی. اویس رحمت اللہ علیہ تشریف لے آئے نے. حضرت عمر دے ذہن اندر ساریاں باتاں نے. اور ویکھیا کہ نبی پاک دیاں حرفن کیویں باتاں پوریاں ہو رہیاں. عمر فرماتے نے اویس کیا تینوں کوئی برس دی بیماری لگی سی؟ اویس آندا جی امیر المومنین مینوں برس دی بیماری لگی سی. پورا جسم برس دی بیماری اندر مبتلا ہو گیا. عمر فرماتے نے پھر کی بنیا؟ آندا امیر المومنین میں رب کے دعا کی تھی اللہ پاک نے مینوں تندرستی عطا کر دیتی. اے خبر بھی سچ ثابت ہوئی. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ذہن اندر سوچتے ہیں کہ نبی پاک نے فرمایا سی ان دے جسم تے ایک درہم و دینار دے برابر چھوٹا نشان ہوئے گا. حضرت عمر فرماتے ہیں کوئی تیرے جسم تے نشان باقی ہے یا کوئی نہ؟ اویس کرنی رحمت اللہ علیہ دے امیر المومنین میرے پیٹ دے اوپر ناف دے قریب ایک درہم و دینار دے برابر چھوٹا جہاں نشان باقی ہے. خدا دی قسم 88 والے ہو جس مرشد پاک دا سا کلمہ پڑھے ہیں آپ دی ایک ایک بات سچی ہے. پتھر تے لکیر لوہے تے لکیر آپ دی بات حرف آخر بات ہے. جیڑیاں نشانیاں نبی پاک نے دتیاں نے وہ ساری پوریاں ہوندیاں جا رہی ہیں. حضرت عمر آندے نے اویس تیری امی دا کی بنیا؟ تیری امی دا کی بنیا؟ اویس آندا امیر المومنین میری امی جیوندی ہے میری ماں جیوندی ہے تے میں اپنی امی دا خدمت گزارا. اے ساری عظمتاں شاناں امی دی خدمت دی وجہ نال ملیاں. اویس کرنی رحمت اللہ علیہ 2-3 مرتبہ مدینے نبی پاک نال ملاقات کرنا ہے لیکن آقا نال ملاقات نہیں ہو سکی. نبی پاک کتے غزوے تے باہر گئے ہوئے نے. گل سنیا جے حضرات اے واپسی چلا جاندا ہے. میں اگے عرض کیتی ہے نا ایسے خوش نصیب بندے جنہاں نبی پاک دا کلمہ بھی پڑھیا ہے حضور دا دور بھی پایا تے ملاقات ثابت نہیں. انہاں دی تعداد 28 ہے. انہاں وچوں ایک اویس کرنی رحمت اللہ علیہ نجاشی بادشاہ ایک کلمہ بھی پڑھے نبی پاک دا مسلمان بھی ہوئے دور بھی پایا ہے لیکن رب نو منظور حضور نہ ملاقات نہیں ہو سکی. سنیا جے گل ذرا دھیان نال. اویس کرنی رحمت اللہ علیہ فرماتے میری امی جیوندی میں امی دا خدمت گزارا. میں دعا کرنا 88 والے ہو جنہاں دی امی بیمار ہے اللہ پاک مکمل تندرستی دے وے آمین دو. یا اللہ جنہاں دی ماں تر گئیاں آخرت دیاں منزلہ آسان کر دے. ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں. نہیں تے پوچھو انہوں جڑے بیٹھے نے ماں ٹور میاں. ماں مرے تے پتر کلے ہو جاندے. ماں مرے تے پتر کلے ہو جاندے. کئی بیکھے نے رو رو چھلے ہو جاندے. ہے خوش قسمت ماپے جس دے کول میاں. نہیں تے پوچھو انہاں جڑے بیٹھے نے ماں ٹور میاں. ماں مرے تے لاگے کوئی نہیں بہندا اے. ماں مرے تے لاگے کوئی نہیں بہندا اے. ماں باجوں
لک لک رونا پیندا اے لنگ دی باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انہاں نوں جڑے بیٹھے نے ماواں ٹور میں اویس کرنی فرماتے نے میری ماں جیون دیئے عمر رضی اللہ تعالیٰ نو گل سن کے فرمایا اویس تینو رب دا واسطہ ہی میرے لی دعا کر دیو کہ رب میں نو معاف کر دے وے میرے لی دعائیں مغفرت کر دیو اویس کرنی رحمت اللہ علیہ فرماتے ہیں امیر المومنین تسی نبی پاک دے صحابی ہو تواڈی شان بڑی ہے حضرات گل سنیا جے پتہ لگا اویس صحابی نہیں تابعی ہے صحابہ نہ ملاقات کرنے والا تابعی ہوندا ہے رحمت اللہ علیہ اگلے الفاظ جڑے ہن میں بیان کرن لگا یہ مسند احمد دے الفاظ نے آقا فرماتے نے تابعین وچوں بہترین بندہ اویس کرنی ہے رحمت اللہ علیہ تابعی صحابہ نہ ملاقات کرنے والے تابعین دی جماعت وچوں اویس کرنی دے متعلق مسند احمد جے میرے آقا فرماتے نے بہترین بندہ اویس کرنی ہے رحمت اللہ علیہ حضرت عمر نو آندا تساں صحابی ہو عمر فرماتے نے اویس سانو جگاں دے پیر نے تیرے متعلق خبراں دتیاں پشین گوئیاں فرمائیاں مینوں ان سچے نبی دیاں باتاں سچ ثابت ہوئیاں نے آخر تے نبی پاک نے فرمایا سی جن دے نال اویس دی ملاقات ہوئے تسی اپنے لی دعائیں مغفرت کروا لیا جے اوے اویس ایک گل سانو جگاں دے پیر نے کہی سی پھر اویس رحمت اللہ علیہ نے دعا کی تھی حضرات بڑا چھوٹے نو دعا دا کبھی کوئی حرج نہیں جائے دے نبی پاک اکثر صحابہ نو کہہ دیا کر دے اچھا دعاواں چ یاد رکھنا بڑا چھوٹے نو دعا دی درخواست کرے شریعت و صحابت کوئی ایسی بات نہیں گل سنیا جے میں ہن گزارش کرنا چاہنا نبی پاک نے اپنی زندگی اندر جیڑیاں خبراں اویس کرنی دے متعلق دتیاں حرفن مینوں انو باتاں پوری ہو گئیاں کیویں پوری ہوئیاں لا محالہ ایمان لے آنا پینا ان ہوا الا وحی قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی قرآن بھی حق اور سچ تے نبی پاک دی حدیث بھی آپ دیاں باتاں بھی حق اور جڑا اتنا اچھا نبی ہے اتنا سچا نبی ہے کیوں نہ ہوئے اسی اس پیغمبر دے لڑ لگ کے جنت حاصل کرنے والے صراط مستقیم حاصل کرنے والے بن جائیے آمین کو ایک روایت صحیح مسلم دی دوجی مسند احمد دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 2 حدیثیں سنو 10 حدیثیں پوریاں کریے آقا فرماندے نے میرے بعد 30 کذاب جھوٹے دجال لانتی جھوٹا نبوت دا دعویٰ کرنے والے آنگے انا خاتم النبیین لا نبی بعدی حضرات دوسری مسند احمد دی روایت ہے آقا فرماندے نے میرے بعد 27 کذاب جھوٹے آنگے انہاں در 4 عورتاں ہون گیاں انا خاتم النبیین لا نبی بعدی آقا فرماندے نے خبر دے رہے آقا پشین گوئی کر رہے کہ جھوٹے کذاب آنگے دجال آنگے نبوت دا دعویٰ کرنے والے آنگے لیکن میں آخری نبی ہاں حضور فرماندے میرے بعد قیامت تک کوئی سچا نبی آ سکدا تے نبی پاک جو فرما دیں آپ دی بات کدی بھی غلط ہوندی لوگ آندے نے مرزائی نے ہمیں اعلان کر کے مرزا غلام احمد قادیانی نے جہنم خرید لی لانتی نو قادی لوڑ سے نبوت دا اعلان کرن دی میں کہنا خدا دی قسم نبی پاک دی پشین گوئی 30 جھوٹے کذاب آن گے اینا دعوے کر کے ہوتی لسٹ پوری نہیں ہونی پوری ہوئے گی اینا پھر جہنم بھی جانا ہے نبوت دے دعوے بھی کرنے نے خدا دی قسم اے نبی پاک دی پشین گوئی ہے آپ نے فرمایا جھوٹے کذاب ضرور آن گے لیکن قیامت تک آپ فرماندے میرے بعد کوئی سچا نبی آ سکدا تے نبی پاک دی بات پتھر تے لکیر لوہے تے لکیر ساڈا عقیدہ ختم نبوت پتھر چٹان
چٹان دی طرح مضبوط ہے. قذاب جھوٹے جننے مرضی آئی جان, نبی پاک دے بعد کوئی سچا نبی آ سکتا؟ کر کے بولو. ختم نبوت عقیدہ جس طرح بان چوکے, خدا دی قسم چٹان اور پتھر دی طرح مضبوط عقیدہ ہے. جھوٹے قذاب ضرور آن گے, حضور دے بعد کوئی سچا جعلی نبی آ سکتا؟ کوئی سچا نبی جعلی آن گے, لیکن سچا نبی آ سکتا نہیں. حضرات آپ آخری نبی نے 11ویں حدیث آقا فرماندے نے بنی اسرائیل قوم دے 72 فرقے, ایتھے بھی خبر بیان ہو رہی ہے. فرمایا میری امت دے 73 فرقے ہون گے, کلہم فی النار الا ملت واحد. آقا فرماندے نے سارے جنمی ایک جنتی. صحابہ دے نے کیڑا جنتی گروہ ہے گا؟ فرمایا ما انا علیہ و اصحابی, میرے طریقے اور میرے صحابہ دے طریقے تے عمل کرنے والا وہ کامیاب ہوئے گا, دوجے سارے جہنم دا بالن بنن گے. قرآن آندا جدو ہدایت آ جائے حضرات, پھر اللہ کے ان رسول دا رستہ چھوڑ کے, مومنین صحابہ دا رستہ چھوڑ کے, جڑا اپنی من مرضی کرے, نہیں جی باپ دادا جس دین تے سن, مجبوری ہے مولانا رسم و رواج نہ کریے, پیو دادے دا سلسلہ ہے. تے قرآن آندا نولیہ ما تولا وَنُسْلِهِ جہنم وَسَاءَتْ مَصِیرًا, جدھر تسی پھرو گے رب ادھر ٹھل دے گا, پھر دے گا, تے پھر رب جہنم دا بالن بنا دے گا. نبی پاک دی حدیث منن لگے ہیں, نہیں جی پیو دادے دا سلسلہ ہے جسی ابا ساڈا انج کردا سی, او یار اے جڑا تیجا ساتا چالیا نہ نبی پاک نہ صحابہ تو صحابت ہی نہیں. آندا جی کی کریے, اباؤ اجداد برادری شریکہ نہیں رہندا. خدا دی قسم ابا زمیندار ہے تے پتر کریانے دی دکان پا کے بیٹھا, کیوں تو کیوں نہیں زمیندارا کردا؟ ابا جی کریانے دی دکان لا کے بیٹھا ہے, پتر پڑھ لے کے افسر لگ گیا, کیوں؟ وجہ کی کیوں افسر لگے ہیں؟ تو بھی کریانے تے ٹافیاں مچھیاں کیوں نہیں بیچدا؟ اور دنیاوی کم اندر ابا کچھ کردا ہے, تسی کچھ کردے ہو. تے جدوں گل دین دی آئے, حدیث دی آئے, نہیں جی مجبوری ہے جو ابا دادا کردے رہو ہی اسی کرنا ہے. خدا را کچھ عقل دیاں گولیاں لو, اباؤ اجداد نہیں, قرآن و حدیث اللہ تے اون دے رسول دی. حضرات اطاعت و فرما برداری اندر کامیابی ہے. جے دنیاوی معاملات اندر ابا دادا کچھ کرے تھے, اسی کچھ کریے کر سکنے ہیں, تے دین دے معاملے اندر بھی تحقیق کیتی جائے. خدا دی قسم جدو حدیث آ جائے تے نبی پاک دی حدیث دے متعلق عقل رائے, تے پھر دادا بابا کوئی امامہ دے اقوال چل دے نہیں, پھر ہی بندہ پکا سچا مومن تے مسلمان ہوندا ہے. یار زندہ شہد باقی زندگی دی باقی باتاں پھر آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.